ادھر حضرت یعقوب نبی کنان دے ٹبیاں تے جاندے نے، جناب بنیامین حضرت یوسف دے نکے ویر حضرت یعقوب نبی دے نال جاندے نے، ٹبیاں تے کھلو کے صحراواں اندر جا کے اللہ دے نبی آوازاں دیندے نے، میرے یوسف آیا تیری دید لئی۔ یعقوب نبی دیاں اکھاں سفید ہوئی جا رہیاں نے، اکھاں وچوں آنسو جاری رہندے نے، اکھاں نم رہندیاں نے، دل نہیں لگدا۔ یوسف پاک دے ویر آندے نے، ابا جی اے نبی خدا گھر واپس چلے جاؤ، یوسف نہیں آئے گا، یوسف نو بھیڑیے کھا گئے نے، یوسف اس دنیا نو چھوڑ کے چلا گیا۔ اللہ دے نبی فرماندے نے چپ کر جاؤ، چپ کر جاؤ، میں جاننا میرا یوسف مریا نہیں، میں جاننا میرے یوسف نو درندیاں نے نہیں کھادا، میرے یوسف نو جانوراں نے نہیں کھادا، میرے یوسف نو بھیڑیاں نے نہیں کھادا۔ اوے ظالمو دسو میرے یوسف دا کی حال کیتا جے۔ حضرت یعقوب نبی دے بیٹے بول کے آندے نے، ابا جی تھانوں ساڈی گل تے یقین نہیں آ رہا۔ یعقوب نبی روئی جا رہے نے، ہن اللہ دے نبی نے روندیاں روندیاں کر تو علیحدگی اختیار کر لئیے۔ اللہ دا قرآن گواہیاں پیا دینا، اللہ دے نبی نے وڈیری جئی عمر دے اندر، بڈھی جئی عمر دے اندر اللہ دے نبی دی داڑھی بھی چٹی ہو گئی ہے، سر دے وال چٹے ہو گئے نے، کمر بیٹے دی جدائی تو جھک گئی ہے۔ اللہ دے نبی نے مٹی دا ایک کوٹھا بنایا ہے، مٹی دا ایک حجرہ بنایا ہے، مٹی دا ایک کمرہ بنایا ہے۔ اللہ دے نبی نے اپنے ہتھاں نال کمرہ تیار کیتا ہے۔ جدو اللہ دے نبی دا حجرہ تیار ہو گیا ہے، بیویاں بھی ویندیاں نے، دسے پتر بھی ویندے نے، سوال کردے نے، یا نبی خدا ایک کندہ مکان تیار ہوئے۔ حضرت یعقوب فرما دے نے، اے میں اپنا حجرہ تیار کیتا ہے، جنی دیر میرا یوسف نہیں آئے گا میں اس حجرے وچوں باہر نہیں آواں گا، پتر دی یاد اندر وقت گزار دیاں گا، یوسف نو اڈیک دیا ویلا گزار دیاں گا۔ بیویاں بول کے آندیاں نے، یا نبی خدا یوسف نو بھلا دیو۔ اللہ دے نبی فرماندے نے، کیویں بھل جاواں؟ اگر میرا یوسف مر گیا ہوندا میں یوسف نو بھل جاندا، میں یوسف دے غم نو بھول جاندا، یوسف دی موت نو بھول جاندا، لیکن میرا دل گواہیاں دیندا ہے یوسف مریا نہیں ہے، یوسف اللہ دی زمین تے زندہ ہے، کیونکہ وہ اللہ دا نبی بن کے آئے۔ نبی اینی جلدی موت دے راہ وچ نہیں جا سکدے، اجے تے یوسف میرا جانشین بنے گا۔ ہن ویلا گزریا ہے، ادھر باپ روئی جا رہے ہیں، یعقوب نبی دیا اکھاں وچ اتھرو جاری نے، رو رو کے اللہ دا قرآن دس گئے، اللہ دے نبی دی اکھاں دی نورانیت چلی گئی ہے، اکھاں دی نورانیت چلی گئی ہے، نظر آنا بند ہو گیا ہے، اکھاں چٹیاں ہو گئی نے، سفید ہو گئی نے۔ ادھر یوسف پاک مصر دے محل اندر پہنچے نے، عزیز مصر بول کے آندا یوسف پڑھنا جاننا ہے، یوسف پڑھنا جاننا ہے۔ تو حضرت یوسف پاک فرماندے نے، میں پڑھنا بھی جاننا تے لکھنا بھی جاننا۔ ہن اللہ دی توحید اور رب دے یکتا ہون دی پہلی گل بچپن وچ اللہ دے نبی نے عزیز مصر نو سنائی ہے۔ توجہ فرماؤ ذرا، انہاں وقتاں دے اندر بادشاہ کی کردے سن کہ انہاں نے
رات نو اپنے کمریاں دے وچ ایک کتاب تو کہانی سنان والا رائٹر اور کتاب نو پڑھن والا بندہ ایک ملازم پکا رکھیا ہوندا سی کہ رات نو ایک قصہ انہاں نو سناندا سی تے بادشاہ سوندے سن. ایک قصہ سناندا سی بادشاہ سوندے سن. حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر آکھن لگا اگر تو پڑھے ہیں تے جڑا روز مینوں کتاباں سناندا ہے نا میں اون دے تو بڑا اکیا پیا ہاں. اج دی رات میرے کتب خانے وچ آ کے تسی مینوں کوئی قصہ سناؤ. حضرت یوسف پاک فرماندے نے ٹھیک ہے. اللہ دے نبی نے آسمان وال ویکھیا یا اللہ ایک بندے نو تیری توحید دی دعوت دین دا وقت آ گیا ہے لیکن سماعت فرماؤ عزیز مصر پہلا می اس معبد تو بدزن ہو گیا سی جن دی پوجا پورا مصر کردا سی جس دی عبادت پورا مصر کردا سی. کتاباں گواہ نے اس چیز دیاں کہ عزیز مصر نو پتا سی کہ جڑے یوسف نو میں لے کے آیا وا نا اے بتاں نو منن والا نہیں آسماناں والے خدا نو منن والا ہے. عزیز مصر جاندا سی کہ بتاں دی پوجا کرنے والا نہیں. عزیز مصر نے بذات خود حضرت یوسف پاک نو اس رات یہ گل بیان کیتی کہ رات دا میں ہوں تذکرہ تھوڑے سامنے پیش کرنا چاہنا. جدو عزیز مصر اپنے کمرے دے اندر اپنے محل دے اندر گیا نا حضرت یوسف پاک بھی گئے ساریاں کتاباں وال حضرت یوسف علیہ السلام نے نظر ماری تے نظر مار کے فرماندے عزیز مصر کیڑی کتاب سننا پسند کرو گے کیڑی کتاب سننا پسند کرو گے. عزیز مصر بول کے اندر یوسف اینیاں کتاباں پیاں نے جڑی کتاب کھولن نو تیرا دل کردا ہے وہی سنا دے جڑی کتاب کھولنے نو تیرا دل کردا ہے وہی سنا دے. حضرت یوسف علیہ السلام نے کتاب کھولی ہے پہلا صفحہ بیان کر رہے نے تے بیان کر کے سنا دے کی نے. آپ فرماندے عزیز مصر سماعت کرو وہ وقت دور نہیں وہ وقت بالکل ہی قریب ہے کہ اے بادشاہت بدل جائے گی. کوئی یکتا پرست اس مصر دا بادشاہ بن جائے گا اور اس مصر دے اندر جتنے بھی معبد نے وہ تباہ ہو جان گے غرق ہو جان گے نیست و نابود ہو جان گے. ہر بندہ اس وحدہ لا شریک دا ذکر کرے گا. عزیز مصر کہنے لگا یوسف کتاب بند کر دے سوچ منوی اے آوندی ہے کہ ویلا قریب ہے. سوچ منوی اے آ رہی ہے کہ وہ وقت قریب ہے جس وقت ہر بندہ یکتا پرست ہوئے گا. لیکن اے گل زلیخا کے نہ کریں کیونکہ وہ بتاں دی بڑی قدر کر دی ہے بتاں نو بڑا پوج دی ہے. اگر انہوں پتہ چل گیا تو بت پرست نہیں تو بتاں نو چکن والا نہیں اس وعدہ لا شریک نو چکن والا ہے تو اوتے کہرام برپا کر دے گی ظلم دی انتہا کر دے گی. حضرت یوسف علیہ السلام فرماندے نے میں نہیں کہاں گا لیکن ایک دن یوسف علیہ السلام دی گل سن کے یوسف دے کردار وال ویکھ کے زلیخا نو میں یوسف دے رب نو مننا پوے گا. زلیخا میں یوسف دے رب دی ہی عبادت کرے گی. وقت گزریا ویلا گزریا جدو دن چڑھیا مصر دا بادشاہ آرام کر رہا ہے. زلیخا نے حضرت یوسف علیہ السلام نو بلایا ہے کہ آ یوسف تینو مصر دی سیر کروا کے لے آواں آ یوسف تینو مصر دی سیر کروا کے لے آواں. جدو زلیخا نے اینی گل کیتی نا حضرت یوسف علیہ السلام نو جڑے حجرے دے اندر رکھیا گیا سی نا اس حجرے دے اندر ایک بڑی ساری کھڑکی سی اس کھڑکی دے اندر وڈے وڈے سوراخ سن تے حضرت یوسف علیہ السلام دے کول ایک عصا سی ڈنڈا سوٹا سی ایک آپ کی کردے سن اس کھڑکی نو کھول دے سن اپنے اس عصا نو دیوار تے رکھ کے تو کھڑکی چک دیندے سن. جدو کھڑکی چک دے سن نا اینا کھپا خالی ہو جاندا سی. جدو خالی ہوندا سی تے جبریل اللہ دے نبی کول آوندا سی خالی ہوندا سی جبریل اللہ دے نبی کول آوندا سی. ہن جدو جبریل آئے نا یوسف علیہ السلام فرماندے نے ہور کنی دیر مینوں اپنے بابا یعقوب تو دور رہنا پوے گا ہور کنی دیر باپ اور بیٹے دی جدائی چلے گی. تے جبریل آکھن لگا اے اللہ دے نبی تواڈی آزمائش ادھی گزر چکی ہے ادھی باقی ہے ادھا وقت گزر چکی ہے ادھا باقی ہے. پریشان نہ ہوو اینج تسی اپنے باپ نو نہیں ملو گے. جدو تسی اپنے باپ نو ملو گے ادو اس مصر دے بادشاہ بن کے ملو گے اس مصر دے سردار بن کے ملو گے. او تواڈے بھرا جڑے تانوں خوہ وچ سٹ دتا 18 سکیاں دا بیچ دتا اوے تواڈے بھرا تواڈے آ کے قدماں تے گرن گے تواڈے سائل بن کے آن گے چک جان گے تو تسی انہاں تے سرداری کرو گے اللہ تانوں بادشاہ عطا فرمائے گا. اللہ دے نبی مسکرائے زلیخا دے نال گئے. زلیخا جدوں معبد خانے دے اندر گئی نا حضرت یوسف علیہ السلام ویندے کینے کہ جننے بھی
اس معبد کی پوجا کرنے والے نے کاہن انہوں نے آکھے جاندے جڑے کاہن سن جنہاں دی ڈیوٹی سی اوتھے جڑیاں بھی منتاں نیازاں ہوندیاں سن مٹھیائیاں لنگر جو بھی آوندا سی سارا ہڑپ کر جان والے کھان والے حضرت یوسف علیہ السلام فرماندے نے زلیخا بانو اے معبد دے جننے بھی کاہن نے بڑے موٹے تازے نے اتنی موٹیاں گردناں والے جڑے وڈے سراں والے انہاں دے پیٹ ودے ہوئے نے اے معبد دی عبادت کر دین یا اپنی صحتاں تے جاناں بنا دین حضرت یوسف علیہ السلام فرمان لگے اگر تسی ناراض نہ ہوو تے میں انہاں دے کھانے دی لسٹ چیک کرنا چاہنا انہاں دے کھانے دی لسٹ چیک کرنا چاہنا جدو لسٹ سامنے آئی نا تے بندے 12 سن تے روٹیاں 20 بندیاں دیاں لیاوندے سن ہاں کتاب اندر بات موجود ہے اپنے کول نہیں کر رہا بندے 12 نے سالن 20 بندیاں دا لے کے آوندے حضرت یوسف علیہ السلام فرماندے بھی تسی کیوں 12 ہو 20 بندیاں دا کھانا لے کے آوندے ہو اتلا 8 بندیاں دا کھانا کدھر کر دے ہو وہ آندن کہ اسی ڈیوٹی کرنے ہاں انہاں دا کھانا بھی اسی کھانے ہاں تے یوسف علیہ السلام فرماندے نے جڑا رب تواڈے 8 دا کھانا تواڈے کولوں نہیں علیحدہ کروا سکدا او تواڈی مدد کیویں کر سکدا ہے 8 بندیاں دا ود کھانا کھائی جا رہے ہو تہاڈا رب تانوں کچھ نہیں آکھدا کہ کسے دا حق کھائی جا رہے ہو نجائز کسے دا کھانا کھائی جا رہے ہو او تہاڈا رب تانوں کوئی سزا نہیں دیندا وہ تو پریشان ہو گئے بھی کیسا نوجوان ساڈے کول آ گیا ہے جنہیں آوندے ہی ساڈے تے حملہ کر دیتا ہے تو حضرت یوسف علیہ السلام نے شکایت کی تھی عزیز مصر تے وہ 8 بندیاں دا کھانا بند کروا دیتا گیا ڈیوٹی حضرت یوسف علیہ السلام دی نگرانی تے لگ گئی کہ ہر بندے نو آپ چیک کرن گے کہ مصر دے اندر کی ہو رہا ہے اگر ظلم ہو رہا ہے اس تو بھی روکیا جائے گا ستم ہو رہا ہے اس نو بھی روکیا جائے گا تے ادھر یعقوب نبی دی دید تڑپ اور جدائی بڑھتی جا رہی ہے ادھر یوسف نبی اپنی منزلہ طے کرتے جا رہے ہیں بادشاہت دے قریب جائی جا رہے ہیں تے ادھر مائی زلیخا دے دل دے اندر یوسف دی محبت اجاگر ہوئی جا رہی ہے محبت اجاگر ہوئی جا رہی ہے ہن زلیخا کر دی کی ہے کہ دیر رات حضرت یوسف بارے سوچنا شروع کر دیتا ہے خیال شروع ہو گئے نے بار بار حضرت یوسف پاک نو بلاندی ہے تے حضرت یوسف پاک نو ویندی ہے کیونکہ حسن با کمال سی